في عزات وفي كل الصوم من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا من الصراط أنا حتى تسكنه ورزقته وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد يا وصحبه صلوات سارے مل کے چلو نعرہ تکبیر پوری کائنات دے خالق تنا بلندے توحید دی گواہی سارے اونچے آواز میں دیو نعرہ تکبیر نعرہ رسالت پاک رسول دی رسالت دی گواہی سارے موالیان حیدر قرار مل کے دیو نعرہ رسالت نعرہ حیدری علی باشدنا چاون لختم قرآن دا ثواب مل کے یک زباؤں کے نعرہ حیدری صلوات اونچے آواز میں مل کے آواز مجلس تو پہلے دعا کرنا رحمان خالق تو سموالیان حیدر قرار دا ٹھویا اپنی بارگاہ چ قبول بانی مجلس ساڑھے بھائی گول اختر دا لنگر خرچ خرجات نیازاں ساڑھا پڑیا مومنین دی عبادت 12ویں سرکار اپنی بارگاہ چ قبول فرمائے آمین سارے اکھی کرو کیوں آئی کس سے واسطے آمین اکسو تو کل کوئی توڑے واسطے اکسی تو جدہ کوئی بندہ لاپرواہی کریں دائے مالک دواز اندہ ملکہ عبادت چاہ کے اس بندے دے منہ تے مارو جو اس میں کریم نہیں سمجھیا میرے کو منگیا جو کوئی نہیں رحمان خالق جتنے بھی موالیان حیدر قرار بے اولادن صدقہ پاک مخدرات اسمت بی بیان دی خالی جولی دا مالک اولاد نرینا تھا جتنے موالیان حیدر قرار بیمارن صدقہ امام سجاد علیہ السلام دی بیماری دا مالک شفائے کاملہ دا ہون حق آوے باطل ونجے مالک بار میں حجت دا جل ظہور پر مری حسین سن کر کے اٹھی علیری کر کے دامن پنجت باراند ہوئے اتسکونہ گاراند ہوئے معاشر علی دہاڑے خالق لگاؤ الحمدی چھان نصیب فرمائے صلوات ہی کا پڑھو تے اچھے آواز نال پڑھو میں نوکری شروع کرا نہیں ثواب سمجھ کے صلوات سارے اونچے آواز نال پڑھو قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں توجہ ہی میری آواز دی سمجھ لگی چلو بول نہ سکو سر ہلائے رکھیا ہے میں مطمئن رسوں قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں بابا جڑا عبادت بن چکا ہے چھوٹ نہیں سکتا کوئی روکے تاوی کرے سا کوئی نہ روکے تاوی کرے سا کیوں عبادت جو بن گیا قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں بلیندہ وہ بندہ ہے جاندہ بولوں مرشد علی نو چنگا لگتا ہے اور زبان مجلس حسینی بول ہی نہیں سکتی جڑی دیریں دی رونق ہوئے قدم قدم پر میں ایک نیک کام کرتا ہوں کیڑا کام علی کے چاہنے والوں کا بڑا احترام کرتا ہوں جیو علی کے چاہنے والوں کا بڑا احترام کرتا ہوں گل اگلی سنن والی علی کے چاہنے والوں کا بڑا احترام کرتا ہوں اور جہاں کہیں بھی دیکھ لوں کسی گھر پہ عباس کا نام میں اس گھر کو جھک کر سلام کرتا ہوں سلام درو کافی سال ہو گئے ڈیوٹی دیں دیا چھوٹا جی ہم تو ڈیوٹی دیں لگا توڑے پہاڑ کوئی جگہ ایسی نہیں جتھے میں نہ پڑے ہوئے لیکن اس جگہ تے میں پہلی بار آیا ہوں کیوں تو لگاں گی دیا دے سارے پاسے پڑے آئے لیکن آمین نال یہ پتہ لگا ہے جو اتھو دے بندے دی عزت کتنی کریں دے میں کوئی ضروری نہیں جو سٹیج سیکٹری ناظم ممبر میں نوں ٹائم دیتا ہے جڑا پانیاں دیتا ہے تے ناظم ممبر دے ٹائم اچ فرق ہے ایک بندے نوں گھنٹہ دی ویوے کی بلا تو وہ 40 منٹ پڑھ دا انہی گالے تے ناظم ممبر میں دیتے 15 منٹ میرا حق بندہ ہے میں 5 منٹ چھوڑ ونیا میں ربائی ایک اور سنا کے بھائی نوانا اپنا ذاکر لایا وہ پڑھا لو کیونکہ میں نے شوق کوئی نہیں کیونکہ نیاز مولا دی ہو تو میں نے ملنی ہے لیکن یہ ہوں دی انسالٹ ذاکر دی کہ غلط گالے
کیونکہ اسدا میں یہ ممبر تے کھنا میں دینے پڑھیا موں اتھوں نکلیاں اور میں رستے گڈی دی واٹر باڈی لیک ہو گئی ہے پھٹ گئی ہے اس سے اتاول تو کیونکہ روڈ سنگل آسا تے گڈی بھجائی ہے چلو وقت بھی پہنچ آیا تے میں چلو ناظم ممبر تے ناراض نہیں ہوندا اللہ جانے اس نو بانی آکھے اسی بے اتنا ٹائم دے چلو میں تو مطمئن ہاں میں تک پنڈی بیڑا نہ گیا چلو مقدر ہے جڑی شاہ ہوئے یہ بندہ انہیں نہیں آندا ممبر حسین تے موہر لگ دیئے تے بندہ تا آندا ہے تے بھیجیں دا کونے پاک زہرہ دے چائن بھیجا ہے پاک زہرہ دے چائن بھیجا ہے بحق کے شاہ مشرقین بھیجا ہے یار بانیاں دی طرفوں بہانہ بنے آئے اصل تا مولا حسین بھیجا ہے جی سلام درباد رہو میں تھوڑا مہمانہ ہر اچھے میزبان دا حق بندہ مہمان دی حوصلہ افزائی کرے انہیں گالے کوئی بندہ کسے کلو ونجے سامنے اللہ لاپرواہی کرے ارمان تا لگ دائے ایک گال میں بھی سناونا چاہنا میری سکھ دے تور نو چھلک وکھا کہ بکھیاں تان کے آیا سرائکی زبان دا کتا میری سکھ دے تور نو چھلک وکھا اکھی بکھیاں تان کے آیا میں درو موسیٰ وانگ نہ شکل لکا تیرے وسدے بھان تے آیا میں درو موسیٰ وانگ نہ شکل لکا تیرے وسدے بھان تے آیا تُویں یوسف میریاں صدران دا امیدہ دا تُویں یوسف میریاں صدران دا تیرا در سنجان کے آیا میں نے بار میں آپ سڑا گلیا بھلا میں کوئی جان کے آیا جی بس زندگی باقی لائے ہو اپنا ذاکر میں مطمئن آؤ بسم اللہ صحیح ہو گئی بسم اللہ بسم اللہ آؤ تو ساڑھا ہے بھیرا میں نو بانی مجلس یہ گل کیتی ہے بے مطمئن ہو کے پاڑ 40-45 منٹ تے مورتوں آکھے میں نو 10 منٹ میں رفیق لو آر دا پوترا تے آیا میں جھنگ دوں اے بیک سلوات سارے میرے کے اچھے والا اچھا ہوں تو سا ناراض نہ ہوئے گل میں کر چھوڑا انہیں گلے ہوں نمازی سارے بیٹھے ہو نماز پڑھ دے ہو شام دے ٹائم تو سا مسجد جی بہن دے ہو صبح دوپہر انہیں گلے اور پیش نماز گل کریں دائے نماز پڑھامن تو پہلے اگلی صف مکمل کروں کہ اس دا زیادہ ثواب ہے تی مجلس حسین افضل نماز ہے اگر جے ناراض نہ ہو تے جڑے پچھلے بندے بیٹھے ہو سارے اتھے آ جاؤ ہاں تو اڈا حق بندہ ہے جیو مولا امام الزمانہ سلامت رکھنے پہلی جگہ ڈٹھی ہے جتھے بانیاں نو کوئی گل کیتی ہے تھے عمل کیتا ہے کیوں کافی مقام اندر بندہ آکھے نا تو ساگا آ جاؤ تو باہر چلے جاؤ دے مولا امام الزمانہ انہاں سلامت رکھے صلوات سارے اونچے آواز نہ بھائی اور دی فرمائش رو بھائی دی میری سکھ دے تور نو جھلک وکھا اکھی بکھیاں تان کے آیا میں درو موسیٰ وانگ نہ شکل لکا تیرے وسدے بھان تے آیا تُویں یوسف میریاں صدران دا امیدان دا تُویں یوسف میریاں صدران دا تیرا در سنجان کے آیا میں نو بار میں آپ سڑا گلیا پھلا میں کوئی جان کے آیا جی بابا جی ایک مشورہ دے ماں اپنے بھیراوانوں ہر ٹائم غلط رستے تے جا رہا ہے جی کس نے وسا کیا بے اس پاسے آ جاؤ تو ادن یار تسے تعلیم کتھو لئیے کیڑی یونیورسٹی ہے کیڑا کالج ہے کیڑا سکول ہے جڑی تسے تعلیم لئیے میں اس نے جواب دیتا ہے کالج یونیورسٹی سکول چو تعلیم نہیں ملدی ہے ماں دی گود چ ملدی جدوں اپنے بچے نو چاہ کے کھیر پیوندی تے آدی ہے ہن پتہ لگ سی آئلی تیرا پہلا امام ہے حسن دوجا امام انہیں گالے نہ بابا او دور دے راہی بن رہ پر ہیوی دین دارا دشوارے او دور دے راہی بن رہ پر ہیوی دین دارا دشوارے تم بن رہ پر پیا ٹردہ ہیں کہ میں لنگ سے پار کنارے تم بن رہ پر پیا ٹردہ ہیں کہ میں لنگ سے پار کنارے اے میں غرق نہ تھی آویلا ہی چڑھا ہیوی نو دا پور تیارے
اس قافلے ونجنا ہے جنت وچ جندا پیر علی سردار جیو نہیں تھوڑا پہلا امام علی بادشاہ ہے اس دا نا چاہو دعایت بلند کر کے نعرہ حیدری سلامت سارے ماتمی ازادار آئے بیٹھے ہو ہر ذاکر تو مولوی تو علامے تو سن دیو بابا جی پولے سرات انہیں گالے پولے سرات عمال چیک کو سن کئی اکسن ساڑھے اتنے عمال کئی اکسن اتنے عمال ایک ٹولا اسی جڑا ماتمی ادا دنیا ترائے کے ہر وقت بندے اعتراض کریں دل معاشر در پولے سرات تے جدائے ماتمی ادا ٹولا لنگ سی فرشتے اکسن ہٹ جاؤ انہا ماتمی نو رستہ دیو لوگ پوچھن سانو تا روک لیا نے عمال چیک کرن واسطے انانو آدھے پہ ونجن دیو وہ اکسن گھبراؤ نہیں انہاں دے کل جنت دی ٹکٹ ہے وہ جنت دی ٹکٹ ہے کیڑی نشیان حیدر قرار کرو ہر ماتمی کی پشت پہ زنجیر کے نشان سار جا کے سنا ہے ہر ماتمی کی پشت پہ زنجیر کے نشان ہر دور کے یزیز کا قتل عام ہے اٹھتے ہیں جو ہاتھ ماتم شبیر کے لیے ان ہاتھوں پہ حسین کی ماں کا سلام ہے جیو سارے انجنے دعایت بلند کر کے نعرہ حیدری سلامت رباد رکھیو بسم اللہ اچھا تواڈی مرضی ہے مل کے کیوں ساڑھے کلے جنت دی ٹکٹ ہے بابا جی انہیں گالے جنت دی ٹکٹ ہر ماتمی کی پشت پہ زنجیر کے نشان ہر دور کے یزیز کا قتل عام ہے اٹھتے ہیں جو ہاتھ ماتم شبیر کے لیے ان ہاتھوں پہ حسین کی ماں کا سلام ہے بابا جی کوفہ دا شہر یہودی خاندان 4 سال دی بچی جس دا نام آتکا توجہ ہے نام کیا ہے آتکا یہودی خاندان ماں پیسے تنوائیں آتکا بازار چو سودے گرنا اے پیسے لے کے ٹریے تاں یہودی بازار چاہیے تاں یہودی ایک مسجد نالو گزرا یا خطیب حدیث پڑھیے یا علی انت قسیم النار والجنہ دوزخ جنت وڈامنا علی اچانک قدم روک گئے سکیڑھا علی مسجد دروازے تے آئیے مقدر چمک ماری اندر داخل ہوئے خطیب تائیں حدیث پڑھیے یا علی انت قسیم النار والجنہ دو جس دکان تے میں دیئے فلاں چیز دے تے آکھلی حق کے یہودی لوگاں غصے ہو کافی دیر دے بعد واپس ہو لیے ماں پوچھنا کی تات کا تائیں جو اتنی دیر لائیے کیڑی مجبوری بن گئی ابھی کتھا رہ گئی ہمیں ماں دے سامنے گھبرائی نہیں دعایت متھے ترک کیا دی اما توفہ یا علی مدد جی او سلامت رو گھبرائی نہیں اما توفہ یا علی مدد بے کیا دی خبردار علی ساڑا دشمن ساڑے دشمن دنا ساڑے گھاریج خبردار علی دنا چاونا چھوڑ دے مال پاسے ویک کیا دی اما زندگی دا سہارا بن گیا کوئی تو بیٹھے علی دا دیوانے زندگی دا سہارا بن گیا ہے ویک کیا دی باغی ہوگی یہ سبق کہیں پڑھانی علی ساڑا دشمن ہے ویک کیا دی اما دشمن ہے تو آڈا میرا تا پیر ہے جیو میرا تا پیر ہے ویک کیا دی خبردار علی دنا نہ چاہے ورنہ قتل کروا دے سا ماں در ویک کیا دی اما دھمکیاں دین دی پہ میں نو بے وارسا سمجھے آئی آدھی خبردار دھمکی نہ سمجھے واقعی قتل کروا دے سا جلے بار بار آکھیا قتل کروا دے سا ہون اس بندے دے نال گل لے جڑا جیندہ بھی بیٹھا ہے تے جاگدہ بھی بیٹھا ہے تے وقت نیتی بیٹھا غزنفر جوادی نال نہیں بولنا وعدہ پیا کرے نا ضرور بولے سی جدا بار بار آکھیا قتل کروا دے سا ماں دے ہاتھ دے پایا ہے ویک کیا دی اما خبردار میرے جسم دے کار 70,000 ٹکڑے آگے سار کے سوا بنا کے فضا چڑا دے ولایت علی دے کرنٹ نہ نکلن مرشد نہ پڑھ دا لطفی نہیں دیو یہ بیڑی علا نعرہ نہیں دعایت بلند کر کے نعرہ ہے حیدری دیکھ کیا دیا خبردار باغی ہو گئی پیوئی ظالم ہنے گھارے چاسی تینو قتل کر دے سی بے کیا دی اما تو نہ گھبرا آج میرے پیو دا پیو بھی مننے علی حق دا امام ہے سلامت علی حق دا امام ہے آت کا دا پیو ہے آت کا دی ماں کی حج جگڑا ہے آدھی جلدی آدھی باغی ہوگی علی دا نا چاہیس علی دا نا چاہیس علی دا نا چاہیس اس تلوار کٹی ہے بچے لے پاسے ٹوڑے آدھے ہونے چھوڑے سا ہاتھے تلوار ہے چہرے تے غصہ ہے بچی دی عمر 4 سال ہے چہرے تے مسکرہ ہٹے چہرہ پھول وانگو کھل گیا ہے تلوار کٹ کے بچے لے پاسے ٹوڑے آت کا جی علی علی کرنا چھوڑ جب ایسا کیا علی علی کرنا چھوڑ
बच्ची प्यो वाले पासे टुरी है, उसे तलवार वाले हाथे हाथ पाया है। वे क्या दिए बाबा कि मैं पाक कुरान नु छोड़ देवा पाऊं, औखा नाम पकाया है कि मैं पाक कुरान नु छोड़ देवा बहु औखा नाम पकाया है। हे आसरा मैडी जिंदगी दा चुन चुन के पीर बनाए, आदि रब जान छुड़ाइए दोज़ख तू जीवे पाक इमरान दा जाया, परे हट जा मैनू हथ ना ला, मेरा साइया शान वधाया। ये हुण बानी मजलिस चिट गली अपनी मर्जी तो पढ़ना है। हाँ मौला बच्चे दी हयाती करे, क्यों नवा बंदा जो आया है। मेरी गल ज़हन इत्ता ही दी जवाब दिता, बाबा तलवार मारन दा इरादा किया, बीवी हाथ हाथ पाया, खबरदार 4 साल दी बच्ची है, कत्ल करे से लोग पूछन क्यों कत्ल किया, पहले बहाना बना आदा, केड़ा बहाना, आदिया मशवरा देवा अंगूठी ला के बच्ची नु दे रखसी तू जाके छुपा छोड़े, इस ते इल्जाम चलावे जो तू अमानत खयानत की थी। मशवरा पसंद आया दात का, जी बाबा मेरे करीबा ए मुंदरी दा ख्याल करे, जेकर ये मुंदरी गुम हो गई मैं तेन कत्ल कर देसा। प्यू दर वेख के मुस्करा के आदि बाबा मैं तेरा मकसद जान दिया जी। हो अंदर आई संदूक खोलिया, मुंदरी संदूक एडे दा खड़ा, जल्दी दे नाल चाई दरिया दिया दे सटी, वापस आया का मुंदरी बाबा हुने अंदर आई संदूक खोलिया, मुंदरी ता हक आई ना, गाले दुपट्टा पा के नजफ वाले पास वेख के आदि या अली तू नबियां दा उधार भी नहीं रखदा, या अली मुश्किल कुशा शेरे खुदा हुन जल्दी आ देर ना ला। वापस वाली आत का मुंदरी बाबा, मुंदरी नहीं मिली, गुम हो गई। आदा मैं पहले आख्या अमानत खयानत करे से तेनू कत्ल कर दे सा, हुन ताया हो वजना है कत्ल। बात भी पीऊ के पुछदा जिंदगी तो इलावा कोई आखिरी ख्वाहिश है दसा पूरी करा। आदि बाबा आखिरी ख्वाहिश पूरी करे से, आदा जरूर करे सा। वे क्या दिया बाबा जी आखिरी ख्वाहिश पूरी करनी है, वत मैनू मछली खवा जी। हो बाबा आखिरी ख्वाहिश पूरी करनी है, वत मैनू मछली खवा। इदो अंदाज केड़ा, सरकार मौला अली मुश्किल कुशा अमीर अल मोमिनीन दरिया ले पासे डिठाए, मुस्कुरा के पिया देना, ओ खिजर नबी बहरा मैं अली पिया सड़े ना, दरियावां दा मालिक बहरा है, सरकार पिया दिन मेरी मुरीदनी पई परेशान होंदी है, अगर जे ए मुंदरी एक लाजे च उस कोल ना पहुंची मैं दरिया वाली सरदारी खस गिनसा। इदो साख्या मछली खवा, माहीगीर होका दिता है, कोई है जरा ताजा मछली खरीदे, ए जल्दी दे नाल बह रहा है। माहीगीर मछली भी चेन आए, माहीगीर इसने चेहरे दर डिठा है, कंड कर गया, वे क्या दा मछली भी काओ नहीं, यादा हुने तय होका दिता है, कोई है जरा ताजा मछली खरीदे, हुन तय आख्या मछली विकाऊ का नहीं, जदा झगड़े थे तुले आए। ये गल सुनिए दरवाजे ते आत का भज पईए, ऊ जाते आइए जिथा माहीगीर खड़ा, कपड़े तलो मछली हटा के माहीगीर दे मुखातिब हो क्या दी इस मछली दी कीमत दसा, तुहाडी सोनी चुप दी कसम है। माहीगीर इस दे मुखातिब हो क्या दा की कीमत पावा मछली दी, मेरी मलकियत दरिया नहीं, की कीमत पावा मछली दी मेरी मलकियत दरिया नहीं, मैं कहदे अमर दा पाबंद हां कर जल्दी वक्त वंजा नहीं, ते जैंदे नाम दा विरद पकाई रखिया इको समझे सिर्फ गिजा नहीं, हसनैन सलाम पढ़े दे नी विच मुंदरी है घबरा नहीं। जियो जियो क्या बात, ये पिछले बंदे ने मेरी गल दी समझ तां दी पई है। जियो मौला सलामत रखे, क्या बात, जियो गाजी दे मुरीद इंजने दो हाथ बुलंद करके नारा है हैदरी। गल अगली सुनाई वजा कंजूसी ना करा, क्यों तुम्हारे मिजाज जुड़ गए। बाबा मछली लई आत का गारे चाई छुरी चाई, नजफ वाले पासे वेख के दी आवाज या अली बछड़े जीवनी, छुरी चाह के मछली दा पेट चाक कीता, जदा हाथ पाया हाथ बैर कढ़िया, कला हाथ ना आया मुंदरी नाल आई, खड़ी हुई चीज मिल वने खुशी कितनी होंदी है तो आप नु पता है। चीर फुल वांगू खिल गया, आदि वाह या अली बछड़े जीवनी। वापस आइए प्यो को आदि बाबा अगर एक गल करा नाराज तो ना उसे आदा दस वे क्या दी बाबा जी अगर सागी मुंदरी तेन वापस देवा वत कतल न करे से। उस सोचे कौन लाया वे दरिया दी आदि चू, आदा मेरा वादा हो गया सागी मुंदरी तू दे कतल मैं तेन न करे सा। मुंदरी कट के प्यो दे हथे रखी, इसके चेहरे ते आया पसीना, गुस्सा वध गया है।
ویکھے دا خبردار کتھوں ملی آدھی بابا مرشد علی دے گیا جیو علی والوں جیو علی والوں کیا بات ہے تھوڑی کتھوں ملی بابا مرشد علی دے گیا آدھا پیو دے سامنے ایڈا بڑا جھوٹ میں بھی تک ہاری چاہ میں تعلیم نہیں ڈٹھا پیو در ویک کے مسکرا کے آدھی بابا تو نہیں ویک سکدا کیوں تیرے دلے بغض علی ہے میرے دلے ولایت علی ہے جیو جیو یار کیا بات آدھا اس دلی چو علی دا نہ کر دے میں پیو ہاں آسائیں یہودی میں تن واقعی قتل کر دے ساں اس دلی چو علی دا نہ کر دے میں چھڑا دے ساں جدہ بار بار آکھے اس دلی چو علی دا نہ کر دے بچی مسکرا کیا دیئے بابا میرے دل وچ حیدر وسدا ہے نہیں کھوئن دی شاہ کوئی خاص سنگدا ہے جائیں دل وچ گھر ہوئے سیدان دا اس دل چھوڑ کوئی بات سنگدا ہے اے ساگی مندری تائیں دی نہیں اے دا چور کی تھوتائیں نہ سنگدا ہے میں نوکر پیر علی دیاں دریا میری مندری رکھ سنگدا ہے جیو سلام سلام درآباد رہو صدا جیو میرا دل چاہتا ہے پہلا قصیدہ بزرگاں دا لکھی ہویا میرے بابا جان بھی پڑھ دے رہے ہیں پڑھ دے بھی ودن ہونے دو تین بھائیوں نے فرمائش کی تھی جناب حضرت عمران دا قصیدہ سنا لوگاں دا اعتراض ہوندا کہ حضرت عمران کلمہ نہ پڑھیا انہی گالے میں دساونا چاہنا اس قصیدے کہ دین دا ناصر کون ہے حامی کون ہے انہی گالے تو سلوات سارے اچھے آواز میں مل کے یہ نسبت ساڑی نسبت حسین نالے اسا حسین دے ذاکر بن گئے توڑی نسبت حسین نالے آزادار بن گئے انہیں گالے جہاں دی نسبت جس دے نال ہوندی وہ اپنے نے سوارے ناراض نہ ہوئے دوئے دے نال نہ لڑے کیوں تائیں حلیمہ کناتاں دا موضوع بنائے جڑی مدنی کو چاہ کے کھڑائیں دی رہی تائیں حلیمہ کناتاں دا موضوع بنائے جڑی مدنی کو چاہ کے کھڑائیں دی رہی تائیں اوجھتی کو محترم سمجھے آئے جڑی سونے قدم نے چمے دی رہی بے اصولی دی بھی یار کوئی حد ہوں دی کیڑی چنگی نبی نال کیتی ودائیں تے کو ڈاچی دے احسان یادن مگر جڑے عمران کیتے نو پیتی ودائیں سلام سرکار حضرت عمران دا قصیدہ سناما جی یہ تھوڑی مرضی ہے یا سارے دی مرضی ہے دویت بلند کر کے نعرہ ہے یا حیدری تائیں حلیمہ کناتاں دا موضوع بنائے جیڑی مدنی کو چاہ کے کھڑائیں دی رہی تائیں اجتی کو محترم سمجھے آئے جیڑی سونے قدم نے چمے دی رہی بے اصولی دیوی یار کوئی حد ہوں دیئے کیڑی چنگی نبی نال کیتی ودائیں تے کو ڈاچی دے احسان یادن مگر جڑے عمران کیتے نو پیتی ودائیں جی دو چار بندے ایسے بیٹھن جی میں کوئی امان بہا بنے میں تو امان پہ بہنے آئی نہیں تو حلنا ہے تے نہ بولنا ہے کہنا چپ کر کے بیٹھا رہا تے اللہ کرے سیو اس قصیدے ضرور بول پوس اچھا جڑے ہاتھ بدی بیٹھے ہو ہاتھ کھول دیو کیوں جڑے اس ٹائم ہاتھ بن بوے انہوں دیئے نیندر تے جنہوں نیندر آ گئی انہوں یا ملک الموت جگائے یا کہیں لوہار دا تھوڑا انہیں گالے بابا جی صلوات سارے ہدیہ کرو اچھے آواز میں مل کے پڑھو او دین دے ہمینو ہو جیڑ کافر یکھے او دین دے ہمینو ہو جیڑ توجہ ہے جڑے پریشان بیٹھے کھولے چلے نال دویا بلند کر کے نعرہ ہے حیدری او دین دے ہمینو ہو جیڑ کافر یکھے او دین دے میرے پچھلے بھرامنوں سمجھ لگ دی کوئی ہے مولا سلامت رکھنے ہمینو ہو جیڑ کافر یکھے او دین دے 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 ہمینو ہو جیڑ کافر یکھے ایڈا ساتھ سوئی کیا مسلمان ہے دین دے جیو
आबाद रहो। इंज नहीं चौधरी गजनफर अब्बास गोंदल साहब की आमद हुई है तो तुसा नारे झिक्का च मारिया ना तो मेरा भी वो है, फर्क कितना है, वो गोंदल ते मैं लोहार। सलामत आबाद रहो। आ मेरा भाई तारुफ कराना चाहना, आखना के चाहना, सर जाके सुनना कि भाई सही क्या मुसलमान है अभी सही क्या मुसलमान है शान मेहरान ते कोई हर्फ नहीं हो शान मेहरान ते कोई हर्फ नहीं नबी ते नबूवत बहुतान है दीन दे। सलामत आबाद जियो थोड़े नारे दी सेटिंग दी क्या बात है। सलामत आबाद रहो दिल चाहता जियो मिल के सारे हैदरी इंज नहीं दो हाथ बुलंद करके नारा है हैदरी। सलामत आबाद रहो सदा जियो। बाबा जी नबी दे सुल्तान नबी दी हदीस कुल्लु मौलूदन युलद वाला फितरत इस्लाम, हर जम्मण वाला बच्चा फितरत इस्लाम दे मुताबिक हिंदुआ दे घर जमे हिंदू वाली परवरिश, शिया दे घर जमे शिया वाली परवरिश, ईसाइयां दे घर जमे ईसाई वाली परवरिश, अंग्रेजां दे घर जमे अंग्रेजां वाली परवरिश। तेरे हजरत सुफियान पूरी जिंदगी दो बच्चे पाले, एक माविया बनया ते एक यजीद। आओ मेरे हजरत इमरान ते कुफर दे फतवे लाउण वाला गजनफर जवादी तैनूं दसाउणा चाहता है हजरत इमरान केड़े दो बच्चों की परवरिश की है। सर जाके मेरा शेर सुनना वजन करना ता दाद देवनी कि मैं भाई जादी चोली दे बचदा पाले हन वाली एक मोहम्मद है बढ़िया ते दूजा अली। जियो यार क्या बात है, जियो यार जियो। इंजनी दो हाथ बुलंद करके नारा है हैदरी। जनाबे हजरत इमरान जियो। सलामत आबाद रहो, क्या बात है थोड़ी बात। सलामत आबाद रहो। हजरत इमरान केड़े दो बच्चों की परवरिश की है। सार चाक सुना कि भाई मोहम्मद बढ़िया ते दूजा अली जय तू काफिर तो आता है ऐसा फकीर हो जय तू काफिर आता है ऐसा फकीर जेरा तेरे नबी दा निगाह खान है दीन। सुभान अल्लाह क्या बात है जियो। सलाम तू समी आबाद रहो। ते मेरा दिल चाहता है एक शेर सरकार मुहम्मद मुस्तफा दी नात दा सुनावा सारे। क्यों बाबा ए पाक मजलिस विच साडे काफी अहले सुन्नत वल जमात दे भिरां दिल जिक्र हुसैन सुनन ते साडा दिल चाहता है असा उन्हां नूं सरकार मुहम्मद मुस्तफा दी नात सुनाई है। तुस सलवात हदिया करो तो मैं सरकार मुहम्मद मुस्तफा दी नात सुनाऊं। नहीं एडी उच्ची सलवात ना पढ़ो बैर वाले बंदे पता लग वैसी जो मजलिस शुरू है मता वंजन झिक्की जे पढ़ो। ओ करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया अल्लाह करे सी तू समी बोल पोसो गल्ला मदनी लजपाल दिया करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया। खालिक ने अपनी रहमत का जलवा दिखा दिया, खालिक ने अपनी रहमत का जलवा दिखा दिया, कुल नूर को मिला के मोहम्मद बना दिया तो मैं क्यों ना कहूँ करम पढ़ बिस्मिल्लाह। जियो सारे इंजनी दो हाथ बुलंद करके नारा है हैदरी। सलामत आबाद रहो। सार चाक सुना कि भाई करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया करम पढ़ बिस्मिल्लाह गल्ला मदनी लजपाल दिया। अबे हुआ कबूतर लवा उडारी विच मदीने जावा, हुआ कबूतर लवा उडारी विच मदीने जावा, सारा दिल में चौक चुका ते राती रोजे बावा, जाके पाक मोहम्मद के इयो अर्ज सुनावा करम पढ़ बिस्मिल्लाह गल्ला
دل چاہتا ہے پچھلے بھی عبادت کرو جتنے بیٹھے ہو دویں ہاتھ بلند کر کے نعرہ حیدری سلامت رباد رو سار چاہ کے سننا کہ میں بھائی کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا علی والا دم دم اے دم دم پکارے جڑا خارجی ہے او چپ کر گزارے او حلالیہ کنارے دی دعوت پہ دینا جڑا فارمی ہے او بے شک نہ مارے کرام پڑھ انج نہیں سارے مل کے دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری سلامت رباد رو سرکار محمد مصطفیٰ دی نعت دا شعر سنانا کہ میں بھائی کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا درو دشمن علی گھارے چایا ماد مخاطبوں کیا دا اما یزیزی مقاصد دبانی تہمی ای سارے قبیلے دہامی تہمی میں کو جولی مولا دانا چنگا نہیں لگدا سائی سائیڈ ساچا حرامی تنیمی کرام پڑھ بسم جیو سلامت رباد رو صدا جیو آخری شعر سنا کے اس دبا ذکر مسائب اور اپنے واجب القدر نو ٹائم دے وہاں سار چاہ کے سونا آکھنا کے جاندہ کہ میں بھائی کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا کرام پڑھ بسم اللہ جڑا تھکا بیٹھا ہاتھ بلند کرے دیا کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا جے بیٹھا بنے رہے تکا ہوئے جے گلہل دکھائیے تنا ہس جدا جڑے ویڑے دے وچ آوے کتا پھرے اونوں ڈنڈا دکھائیے تنا ہس جدا جڑے ویڑے دے وچ شیطان ہوئے لا حول ولا سنائیے تنا ہس جدا ہوئے دشمن علی بھاویں جیڑی جگہ نعرہ حیدری لگائیے تنا سو کرام جیو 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 تھک تو نہیں گئے دوبارہ تو میں اگلی ربائی پڑھساں دو ہاتھ بلند کر کے نعرہ حیدری سلامت رباد رو سار چاہ کے سننا کہ میں بھائی کرام پڑھ بسم اللہ گلہ مدنی لجپال دیا کرام پڑھ بسم اللہ ذکر حسین کرامے نال ملدا کیا ہے اور دشمن علی نو کیا ملدا توجہ گلہ مدنی لجپال دیا جنہ ذکر کرایا پاکاں دا انہاں جنت پرماننٹ ہونا ہے جنہاں لمتفت ویلاونے ہیں انہاں معاشر وی سائلنٹ ہونا ہے جوادی آئی دی مجلس ویچ ایک صاف دیا اعلان سنو جہاں دشمن پیر علی دا ہے ادھر روڈ تے ایکسیڈنٹ ہونا ہے کرام پڑھ بسم آدھا پیا ایک لٹی ہوئی سائن دی غربت پڑھدا بس مقصد مسائل نال میں نہ کروں آج 26 سفر بھلو یار کیڑا سمجھدار پوری زندگی علی بادشاہ دے فضائل بیان کروں ساڑی زندگی مقصد دی ہے سرکار دے فضائل نہیں کدائیں سوچے ہی ایڈے فضائل دا مالک علی اس سے علی دے پوتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کر بھلو یار جوانیاں مانے لکھ فیری اکھ میں کوئی تھک دا تا نہ پیا پوری زندگی انہیں گالے بابا جی میرا دل چاندہ ہے آج دی مجلس سے چاہ منت واڑی کرنا شام دے ٹائم شیعہ درون کوئی مشکل ہے یہ مجلس ختم ہو سی شام دا ٹائم ہو سی کارج ونجے دھی دے سار تو چادر لتھی ویکھیں رو سکتا جوان پتر دی جوانی تے دید پوی رو سکتا ہے تیری منت کرے سا شام دا ٹائم ہوئے دیاں بھینانو نال لائے کے شام آلے پاسے منہ کر کے آکھے کر بی بی تیرا شکری ادا کرے نہ تائیں اپنی چادر دیتی ہے میری دھی بہن دی بچائی میں نے مولا دے ممبر دی قسم میں چھتری اشارہ چاہتی رہی ہے مسلمانوں اے نہ دی جو میریاں کڑیاں کھولو اے نہ دی جو سانو پانی دیو اے نہ دی جو میں نے وطن پہنچاؤ ہکو سوال ہے ترائے چادران دیو میرے نال زہرا دیا نوہ کہہ دے بلو وین کیڑا پڑیا ہے آدھا پیاں ایک لٹی ہوئی سائن دی غربت پڑدا تے جیڑی دھوپ تے جی دی رہی ہے جیندہ پتر زینت کر بل دی شام دے زینت شام دے زینت جیڑے روان بھی نہیں آتے
چھاتے پہنچی ماں اصغر دے مر گئی نوکر ہر آنکھ دا وضو ہو گیا. ہاتھ اٹھاؤ نا سارے جتنے جوان بزرگ بیٹھے ہو, ہاتھ اٹھا کے ایک دعا منگو. دعا منگو شالا جوان پتر دے نال ضعیفہ ماں قید نہ ہو. ہائے کر کے رونا لے دھیاں دے پردے سلامت ہونی. شالا جوان پتر دے نال ضعیف ماں قید نہ ہوئے. دوجی دعا منگو شالا جوان بھرا دے نال کم سن بھیڑ قید نہ ہوئے. ایو منظرہ شام جل سجاد دا دامن پکڑے دیا, حقل مار کیا دیا سجاد اس کمینے تو پوچھ میں بے ونیا میرے پیرہ دیا تھلیاں پھٹ گئی. بلا نوکانا جوانہ دی حیاتی ہوئی لاکھ پھر یک. تریجی دعا منگو ہن جڑے دھیاں دے پیکے بیٹھے ہو دعا منگو شالا کوئی دھی کڑیاں پا کے پیکے شارے چنا آوے. نہیں چاند بندے گل سمجھن جڑے دھیاں دے پیو بیٹھے ہو شالا کوئی دھی کڑیاں پا کے پیکے شارے چنا آوے. دھیاں وستی ہوئے چھوٹا دھی ہوئے پتر ہوئے چاہ کے جھولیے بیسن آکسن بیٹا میں وستے پیکیاں دی دیا تو اڈے مامے دی اتنی جاگیر ہے شام تو 400 کلومیٹر دور ہے شہر حلب. ایو حلب شہر آیا شمر کمینے آکھیا بکھیانو کھانا مل سی تسیانو پانی مل سی شامیت کوفیانو مل سی علی دی دھیانو نے. ایک کمینے ویکیا دن وجہ ایک کمینہ ویکیا دا حلب آ گیا. جیڑی گل شیعہ نو قبر دیا کندہ تک روئے دیئے حلب شہر عام نہیں تھا سگر دی ماں دے پیکے رہا. حلب دنا ہر کہیں سنیا ہو جوانا بزرگوں جی میں اکبر دے زخمی کنہ علی بھین سنیا کہیں نس او پاسے بج پئیے جتھا ماں رسیاں پائے کھڑیا دامن چھ ہتھ پایا حقل مار کیا دی اماں اللہ دے نات ڈسا وہ شہر نہیں جتھے میرے نان کے ران دے. بی بی آدھی یہ کانڈ کر گئی سامنے آئیے دو ہاتھ جوڑ کے رو کیا دی اماں یتیم سمجھ کے نہیں ڈسائیں دی اماں میں یتیم میرا بابا مارا گیا اللہ دے نات ڈسا. مسوما کیا کرے سے مسوما رو کیا دی اماں تیری قسم نان کی حویلی ویسا بی بی آدھی پانی منگین آدھی اماں پانی منگا تا اسگر واسطے اسگر کربلا مارا گیا. اماں مامے نمائی کیا اکسا نہ پانی منگنا یا نہ دور منگنا یا ہکو منت لاؤ ترائے چادرہ دیو میرے نال زہرا دیا دھویاں کہے دل بالکل وین دے قریبا. آدھی اچھا مسوما جلے تیری نان کی حویلی آئی ڈسے سانزین اچھ ایا گالے اماں نہ ڈسایا اماں دے وائنہ تو پتہ لگو اسے ایو کافلہ گلی دا موڑ مڑے آئی یا بی بی دے وائنہ بلند رہے. آدھی ہے میرے نان کے دا گھر قریب ماں دے کولا یہ دامن چھت پایا دی اماں اللہ دے ناتے ہون ڈسا کتھے میرے نان کے دا گھر بدے اتھا نال اشارہ کر کے اسگر دی ماں دی اماں سوماؤ حویلی دا وڈا دروازہ. اور جوانہ بزرگوں اجازت ہے معصومہ دی غربت سنائی ونجا 4 سالان دی بچی بھاج پئی جتوں قدم چاہے دیئے زمین درنگ تبدیل ہائے ضرور کر چھوڑے ہان نو ہان پیارا لگدا ہے حلاب دیا چھوٹی چھوٹی بچیاں ایک بھائی دے گالے بائی پاک کے رو گیا دیا نہیں دی حالت ڈسیں دیئے کر بلائیں دے چھڑا میں نالا کوئی نہ. بی بی زمین تے بیٹھی ماتم کر کے آدھی ہاتھ صحیح کربلا دوئے بازو قلم تھی گئے غازی دی سانگ دڑے کے آدھی چاچا غازی آمیں وہ دھیرول بلو یار نوکر جوان لکھ پھر یک قیامت دا منظرہ جدا اصغر دے زخمی کنالی بھیڑ نان کی حویلی دے بان دروازے دے بارو رونا شروع کیتا ہے اندر کیڑی اللہ تے ملک حلاب آدھی میں زمین تو جھن پئیاں دائیاں قریب آئین حقل مار کے آدھی پتران دی شائع زمین تے کیوں بہ گئی بی بی رو کے آدھی کیا ڈساما مدت دے بعد میں رباب دی خوشبو آئیے بی بی آدھی دروازے تڑے
دیکھو متا دھی ملن آئی ہوئے بھلو یار جڑے دھیاں دے پیکے بیٹھے ہو قیامت دا منظر 14 دائیاں دروازے والے پاسے ٹوئیاں ایو منظر ڈٹھا دا دائیاں موقع تے غش کر گئی ہیں 4 دائیاں واپس ہولیاں سارے خاک کے وال کھلے ہوئے حلب دی شہزادی دی دید پئیے تلیاں ٹیک کے اٹھیے حکل مار کیا دیے گئیاں تے دروازے تے آوے حالت کہے بنائی نے ماتم کر کیا دین کیا ڈسوتا یا کھیا دروازے تے دیکھو متا دھی ملے رہی ہوئے تیری دھی تا کوئی نہیں 4 سالان دی بچی ہے جہنے کلا چتا دا خون پیا وادا ہے جیڑی وین کر کے آدھیے میرے مامیاں دا گھر ہے میرے مامیاں نو آکھو دھی مداد بھلو یار نوکر جو آدھیاں دے پردے سلامت ہونی وین کر کے رولنا کرتے رہتے میرا 12واں امام زیارت نائیت پیا فرمائے دائے انج رولنا کر جی میں یاری آلی رات ساڑی چویٹھ مزدور رونی ہے اور بلو مار دا غیور شیعہ تو آتے سوال ہے وطن تو ٹوریائن 120 مزدورہ یاری آلی رات چی وہ چویٹھ مزدور باقی 56 مزدور کے نگئی ہے مولا دے ممبر دی قسم باقی مزدورہ اون ویلے مار گئیاں جتا ظالم شمر کمینے بی بی دی چادر لہائیا بی بی رو کیا دیا غازی پھراویا وہ بھین رول بھلو یار نوکارا لکھ ویری اکھ حقل مار کیا دیے دائیاں ونیو بچی نو گھلو دائیاں قریب آئین رو کیا دیل قیدن بی بی تنو ساڑی شہزادی یاد کیتا ہے معصومہ تلیاں ٹیک کے اٹھیے جتھوں قدم چاہ دیے زمین درنگ تبدیل اللہ جانے کیو جیا منظر ہو سی جدا نانی دے سامنے آئیے حقل مار کیا دیے نانی قیدن بچی دا آخری سلام بھلوی نوکر جوان حقل مار کیا دیے نانی میں نو سنیار میرے مان مگئے حلب دی شہزادی اٹھی ہے حقل مار کیا دیو قیدن بچی اللہ دینا تیرے ساتھ تیرے چہرے تے مہندی دے داغ کہن اسرے بی بی ماتم کر کیا دیے کیا ڈساوا میں کو اکبر دی جاگیر دے وچ حال شمر تماچے مارے او میں پیو دے میات تیرا کوئی پتھر دا جگرے تو نہیں روندا قیامت دا منظرہ حقل مار کیا دیا بچی تیرا لے جا ڈسائندہ ساڑے ملک دی ہے اللہ دے نات ڈسا کتھوں دی وستی ہے بی بی رو کیا دیا جدا وستی ہے شہر مدینہ اور جوانوں مدینے دنام آیا معصومہ ماتم گیتا ہے حلب دی شدا دیا دیا بچی اللہ دے نات ڈسا مدینہ شہر بوڈا سارے محلہ کیڑائی ہے محلے دنام آیا معصومہ زمین تے بیٹھی ہے حقل مار کیا دیے محلے دبا دے پوچھے پہلے اللہ دنات ڈسائے پینگا کہندہ بنوائی اے پینگا کہندہ بنا کوئی تا بیٹھے چھوٹی اولاد لے اے پینگا کہندہ بنوائی آدھیے کیا ڈساواں پچھلے دی خبر ہے اللہ میری دھینو پتر دیتا جاندہ نام اسغرے اوندہ پینگا بنوایا جدا دھینو ملن ویسا اسغر دا پینگا گھن ویسا اس نے معصومہ اسغر دی سانگ در اٹھائے حقل مار کیا دیے اسغرہ وہ بھین لٹی گئی بی بی یادیے نہ بھین رج کے چاہے کرو ماتم اسغر دی غربت کرو ماتم شیعہ دے مذہب ماتم جائے دے حقل مار کیا دیے حلب دی شہزادی ناراض نہ ہوئے اللہ دنات میں نے اجازت دے تیرے اسغر دے پینگے بھران نلوری دے حلب دی شہزادی سمجھے چھوٹا بھراؤ سی بھین ہتھا تے ودی کھڑے دیو سی آدھیے قیدن بچی اجازت معصومہ بھج پئی ہے اسغر دا سار چایا پینگے لوری شروع کی دی ہے ادھو کیڑی حالت ملک حلب دی دید پئی ہے حقل مار کیا دیے قیدن نو میں آ میں ظلم کرا تا جرات کی میں گیتی ہے میرے اسغر دے پینگے بھرا دا کٹھے ہوئے سارک جدا جھڑک دیتی ہے اس لئے علی اسغر دے سار پرواز گیتا ہے حقل مار کیا دلانی جھڑکا نہ دے تیری دھیدہ چھوٹا ہے وہ پوتر ہمیں گیا نانی اجیڑ مدینہ او سا بھین بھیرا آخری بہن بزرگا تو معافی مانگ کے ضرور پرسا آدھی مان گیا تو معصومہ اسغرے اللہ دنات بے ونج میں نو چادر پاون دے بی بی آدھی کلوینی آدھی مدینے ویسا زینب تو بشا میں تھی دکھا کان تنہ دیتی زینب دنام آیا معصومہ ماتم گیتا ہے حقل مار کیا دیا مدینے نوانج بازار چو زینب ہے وہ آئی کھڑی کرو ماتم شیعہ دا مذہب ماتم جائزے میں نو کر اللہ کھریا کھا
وین کر کے آدھی کیا دساوا بازار چو زینب میں نوکرا دی من گیا تو حسین دی دھی ہے اللہ دے نا تے دساؤ چاچا کن گیا جاندا نام غازیہ اس لئے بی بی آدھی کیا دساوا لتھا پار کٹوا کے ہے وہ زینی تو